او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے دویا دنیا مندی، میں رکھاں اپنی آن دا۔ السلام علیکم دوستو، welcome to our YouTube channel Punjabi شوق۔ دوستو، تہاڈا ویر حاضر تہاڈے واسطے دیسی بریڈ لے کے، پاکستانی بریڈ، تہانوں جٹ بی کے کینل دا شوق دکھان واسطے، ٹھیک اے۔ آہ میرے پچھے تسیں دیکھ رہے او، اوہ ایہہ کوئی کمرے کسے مجھاں گاواں دے ڈنگراں دے نئیں ہیگے۔ ایہہ جٹ بی کے کینل تے حاضر ہوئے آں، تہانوں شوق دکھان لگے آں۔ ایہہ طاہر احمد باجوہ تے فضل احمد باجوہ تے ایہناں دے سرپرست سینئر نیں بھائی انور گوندل چنیوٹ توں، ٹھیک اے۔ مل کے دوست سارے شوق کر رہے نیں۔ مزید وی ایہناں دے دوست ہیگے نیں، میں، شہریار بھائی نیں فاروق آباد توں، ٹھیک اے۔ ساڈے میرے بڑے اچھے دوست آ، اوہناں دے ریفرنس نال ای کہہ لو اسیں اج پہنچے آں ایتھے۔ کوشش اسیں کردے آں جے اسیں اکٹھے ہوندے آں تے مزہ آندا، مگر بھائی پردیسی نیں، ٹھیک اے۔ دونوں بھائی اپنا جیہڑے نیں طاہر احمد تے فضل احمد، دونوں بھائی جیہڑے اپنا پردیسی نیں تے ہالینڈ دے رہنے والے آ، ہالینڈ چ رہ کے شوق کر رہے آ دوستو، پردیساں چ بہہ کے پاکستانی بریڈ دے اپر، پاکستانی بولی دے اپر کم کر رہے آ۔ دیکھو کیسا پیارا نا نظام سیٹ اپ لایا ہویا، کھلی آب و ہوا، ڈیرا ذرا ہیگا۔ ساڈا کیمرہ مین تہانوں چیک کراوے کہ مزیدار چیز آ۔ سب توں زیادہ، میرے توں زیادہ انجوائے تے ساڈے کیمرہ مین وقاص بھائی نے کیتا اج۔ کہندے ارسلان صاحب مزہ آ گیا، کیونکہ پہلاں تھوڑا جیہا سیمپل کیتا سی، ذرا ذاتی شوق کیتا ون بائی ون کینل دا۔ تے میں کہیا سب توں پہلے اک بریڈ ہیگی اے دوستو، صرف اپنے اج دی جیہڑی ویڈیو ہیگی اے بلی بریڈ دے کینل دے اپر آ کہ اک شخص، کہ اک نئیں دو شخص، اوہی گل آ گئی جداں میں کہندا ہوندا کہ دوستو دو بھرا ہون، دوواں نوں اکو شوق ہووے، فیر شوق دا مزہ آندا۔ میں کلا واں، میں باہر نکلیا، میرا جانور سنبھالن والا پچھے کوئی نئیں۔ دو بھرا ہون، اک کتے گیا ہووے، اک اوہنوں سنبھال سکدا۔ ایہناں دوواں بھراواں دا دوستو پردیساں چ بہہ کے تہانوں میں شوق چیک کران لگا۔ تے ون بائی ون شروع کردے آں۔ وقاص بھائی، سب توں پہلے تے ایہناں نے جیہڑے پنجرے رکھے آ باہرلی سائیڈ تے، ایہہ ایہناں نے کس مقصد واسطے رکھے آ؟ دھپ لگوان واسطے، گرمی لگوان واسطے؟ سانوں اج گائیڈ کرن واسطے ساڈے نال نیں اقبال صاحب، ٹھیک اے۔ اقبال صاحب ای ایہناں چیزاں دی، سارے پیٹس دی جیہڑے نیں ایہناں دے بی کے کینل دے ٹیک کیئر کرن والے، اوہناں دی سنبھال کرن والے، اوہناں دی میڈیکیشن کرنے والے، اوہناں دی رکھ رکھا سارا جو کہہ لو کرنے والے نیں۔ تے آؤ جی نال ذرا۔ السلام علیکم اقبال بھائی۔ السلام۔ اقبال بھائی، بڑی خوشی ہوئی، دلی مزہ آیا، ٹھیک اے۔ دوستاں نے وی دیکھیا، امید کراں گے تہانوں اج دی ویڈیو اچھی لگی ہوئے گی۔ جٹ بی کے کینل دی ویڈیو، ٹھیک اے۔ فضل بھائی تے اپنا طاہر بھائی پردیسی ہو کے اینا اچھا شوق کر رہے نیں۔ جناب عالی، ون بائی ون سانوں وزٹ کراؤ۔ نیکسٹ آپاں ویڈیو چ ڈاگز دکھاں گے، بلڈ لائن علیحدہ دساں گے۔ فرسٹ آف آل سانوں تسیں اپنے کینل توں شروع کراؤ۔ اسیں دوستاں نوں دسنا چاہنے آں کہ جرمن شیفرڈ، راٹ وائلر، لیبرے توں ہٹ کے وی جے تسیں پاکستان چ بریڈ دے اپر کم کرنا چاہو، شوق توں علاوہ، لڑان توں علاوہ، ٹھیک اے، تسیں شوقیہ وی رکھنا چاہو تے تسیں بلی بریڈ دے اپر کم کرو، انشاءاللہ تعالیٰ تہانوں مزہ وی آئے گا، اچھا رسپانس وی ملے گا۔ تے اقبال صاحب، پریشان نئیں ہونا، ٹھیک آ؟ حوصلہ رکھنا جے، اسیں تہاڈے نال آں۔ ون بائی ون سانوں دسو کہ ایہہ پنجرے رکھن دا باہر کی مقصد آ؟ ایہناں اپنا رات نوں گرمی دی وجہ توں باہر کڈھی دے نیں جانور وڈے جی۔ اچھا، وڈے جانور رات نوں باہر کڈھ دیندے آ۔ ساڈا کیمرہ مین دکھائے ذرا جی۔ ایہہ دو پنجرے تے غالباً کی سائز ہوئے گا ایہناں پنجریاں دا، کوئی ہے معلومات ایہدی؟ جی، ایہہ 5 فٹ لمبائی آ، 5 فٹ اونچائی آ۔ تے 5 فٹ، نئیں، 5 بائی 5 دے نیں۔ اندروں 5 بائی 5 دے نیں کہ 5 بائی 6 دے نیں؟ 5 بائی 5 دے۔ 5 بائی 5 دے نیں؟ ہاں جی۔ تے اچے تقریباً 4 کو فٹ اچے ہونے نیں۔ 4 فٹ جی۔ تے ایہناں نوں تسیں اپر دکھاؤ ذرا، ساڈا کیمرہ مین دکھا، ایہناں دے اپر چھت وغیرہ نئیں پائی، صرف تاراں ای لائیاں ہوئیاں نیں تسیں ایہدے اتے۔ ہوادار بنائے۔ ہاں جی؟ ہوادار بنائے۔ ہوادار بنائے نیں۔ ہاں جی۔ دنے مطلب سردیاں نوں دھپ تے، تے گرمیاں نوں رات نوں کڈھ دیندے آ باہر۔ کڈھ دے باہر۔ ایہہ مخصوص کتے کڈھدے او کہ ایہہ بڑے کتے جو تیاری والے ہوندے نیں، اوہ باہر کڈھدے۔ اچھا، ٹھیک اے، کہ ذرا اوہ فٹ رہن۔ زبردست۔ دوسرا وی ایہی سائز the, same چیز ہیگی اے؟ جی، اوہی اے۔ تے وقاص بھائی، ذرا اچھے طریقے نال دکھایو، تہاڈی مہربانی اے جناب، اسیں تہانوں ذمہ داری دتی اے۔ اج تے دوستاں نوں کتے شوق دا کوئی چس آنی چاہیدی اے، مزہ آنا چاہیدا، ٹھیک اے۔ بی کے کینل تے اک چیز دی صرف کمی ہیگی اے ایتھے، اوہ میں تہانوں کہندا جاواں گا، احمد بھائی، مینشن اپنا نام نئیں ہیگا، اپنا بورڈ مینشن ہونا چاہیدا ایتھے، فینسی جیہا کر کے لائٹنگ دے نال ہونا چاہیدا۔ جٹ بی کے کینل اتے ٹاپ دے بولیاں نیں اپنے جیہڑے کھڑے نیں، ایہناں دیاں فوٹوآں لگیاں ہونیاں چاہیدیاں نیں۔ ایس چیز دی کمی اے اور میں کہواں گا بیک تے کر کے اوہ کمرے توں دکھاؤ۔ احمد بھائی، ویڈیو دیکھ رہے او تے فلیکس مینج کرو ایہدے واسطے پوری ذرا نا ٹاپ دی کر کے اپنے جانوراں دیاں فوٹوآں دے نال نال نا تے جٹ بی کے کینل دی فلیکس ہونی چاہیدی۔ ٹھیک اے جی، ایہہ ساڈی ریکویسٹ اے ویڈیو دے وچ۔ جی، اگلی وار ملے گی تہانوں۔ ہاں جی۔ اگلی وار ملے گی۔ انشاءاللہ تعالیٰ۔ اور کینل تے آؤ جی، ون بائی ون کینل توں شروع کردے آں دوستو۔ آؤ اقبال صاحب ساڈے نال۔ جی۔ تے ایہہ جٹ بی کے کینل دا جناب فرسٹ کینل۔ تے ایہدا سائز کی آ؟ ایہدی جیہڑی ہیگی اوہ کینل خالی کر کے تہانوں اوہدے وچ دکھاواں گے۔ تے جے ہو سکدا اسی ایہنوں ای خالی کر لینے، پیندا تے نہیں نا ہیگا ایہہ؟ نہیں، نہیں۔ ایہہ پٹھا ایہدے وچ چھڈیا ہویا دوستو۔ اندر آ کے ذرا اگے ہو کے جگہ نظر آ رہی دوستاں نوں صحیح، کنا کھلا وا تے پچھے کمرہ بنیا ہویا، بالکل کمرے ہوادار، بند چھاں دے وچ کمرے نیں۔ اندر ایہہ پکی جگہ اے کہ مٹی شٹی پائی جے؟ ایہہ پکی جگہ اے۔ پکی جگہ۔ تھلے کارپٹ پایا جائے۔ تھلے کارپٹ رکھے ہوئے نیں زبردست۔ آپاں دکھا سکدے آں کسے کینل دے وچ دوستاں نوں؟ جی، اوہ اینڈ والا کینل، باقی سارے کینلاں دے وچ جانور نیں تے اوہ اینڈ والے دکھاواں گے۔ وقاص بھائی، اگے آؤ تھوڑا جیہا ذرا۔ ایہہ کیہدی کی بلڈ لائن اے، ایہدی کی نسل ہیگی اے، اوہ تہانوں اگے دساں گے دوستو۔ بہرحال صرف تسی کینل وزٹ کرو، جٹ کینل دی چس لوو ویکھ کے تے انجوائے کرو۔ کیوں جی وقاص صاحب، مزہ آ رہیا تہانوں؟ بہت مزہ جی، بہت مزہ۔ تے ون بائی ون ایسے طرح ای جیہڑے نیں اگے ایہناں نے کپڑے پائے نیں۔ اقبال بھائی، اقبال بھائی، ایہہ جیہڑیاں چیکاں سٹیاں نیں، ایہدا کی مقصد آ؟ بھئی کتے اپنا لڑدے نہیں اس طرح۔ لڑدے نہیں تے اک دوجے نال شور شرابہ نہیں کردے۔ اک دوجے چ پردے چ رہندے نیں۔ پردہ نہ اٹھاؤ، ہیں، پردہ جو اٹھ گیا تو موئسچر دکھ جائے گا۔ تے ایہہ جی نیکسٹ آ گیا جی جٹ بی کے کینل دا دوسرا کینل آ گیا دوستو ڈاگز دا۔ تے ایہدے وچ ایہناں دے کول میل تے فیمیل، اقبال بھائی؟ جی سر۔ میل تے فیمیل آ گیا۔ ذرا اوہناں نوں فلیکس اپنی چٹائی چٹائی، کی کہندے ہوندے نیں یار، کی کہندے وقاص صاحب؟ چک چک اکٹھی کر لیندے۔ اوہ نیکسٹ وی چھوٹے توں چکدے ساریاں۔ اسیں آپ ای نیچے کرائیاں سی، میں کہیا ذرا پتہ چلے کہ جناب پورا ماحول بنایا ہویا جی۔ ایہہ جی جٹ بی کے کینل دا جناب شوق دیکھو تسی، میل چیک کرو تے نال فیمیل دیکھو، کوالٹی دیاں چیزاں پتہ نہیں کتھوں کتھوں لبھ کے بھراواں نے محنتاں نال اکٹھیاں کیتیاں نیں، بچے پالے آ یا لئے آ۔ بہرحال نا چس کرا چھڈی جے دسو بلی بریڈ دے اپر۔ جی۔ ماشاءاللہ ہیوی چیزاں نیں ایہناں دے کول، ہیوی چیزاں۔ تے ایہہ دیکھو جی میل فیمیل ایہناں دے سیکنڈ کینل دے وچ۔ کی ناں کتے دا؟ موسٹن۔ ہیں؟ موسٹن۔ موسٹن، ادھر آ اوئے، موسچر، ادھر آ۔ موسچر دا انفارچونیٹلی دوستو ایکسیڈنٹ ہو گیا، دو میل کھل کے آپس چ لڑ پئے تے موسچر دی ذرا اکھ تھوڑی جیہی ہوئی نا زخمی۔ کوئی نہیں، اللہ تینوں تندرستی دے گا، ساڈی دعا تیرے نال۔ آؤ جی اگے چلدے آں جی۔ وقاص صاحب، مزہ آ رہیا تہانوں؟ اس کی تو نہیں بنانی نا۔ ہاں جی، ایہہ سیکنڈ کینل آ گیا جی دوستو، ٹھیک اے۔ ایہدے وچ فیمیل آ ایہناں دی تے اپنا تھرڈ کینل آ گیا۔ ٹھیک اے، تے اگلے کینل تے چلدے آں ہن دوستو۔ تے نیچے کر دیو فلیکس جی۔ ایہہ آ گیا جی اگلا کینل۔ ایہہ دیکھو جی، چٹائی تے ماڑی جیہی پراں نوں کرو نا، چٹائی بڑی بھاری لائی اے یار۔ کھلو جا، کھلو، وقاص صاحب منڈا کردا اک منٹ۔ تے چھوٹے توں ایہنوں چھڈ دے، ایہنوں پھڑ یار، ایہنوں ذرا ویسے تاں چک کے رکھ نا، ذرا دکھائیے۔ ایہہ جٹ بی کے کینل آ دوستو، تیسرا تے چوتھا کینل آ گیا جی۔ ایہدے وچ وی دو میل سی، اوہنوں آواز مارے دوسرے نوں۔ آ جا کمو۔ ون بائی ون تہانوں کتے لجا کے نا ٹھنڈی تھاں تے تہانوں میل وی چیک کراؤنے آں ذرا، فیر ایہناں دا وی شوق دوستو کراؤنے آں۔ اوہ پچھے پٹھا تسی دیکھ سکدے او، ایہہ پٹھا تے ایہہ میل دوویں جیہڑے اکٹھے رہ رہے نیں، ایہہ وی بڑی بہادری دی گل آ کہ دوویں اکٹھے رہ رہے، لڑ نہیں رہے ہیگے۔ ہائٹڈ تے ماشاءاللہ کوالٹی دے میل نیں، پیور پاکستانی بلی دوستو، ٹھیک اے۔ چوتھا جٹ بی کے کینل دا کینل تے اگلے کینل تے آ کے تہانوں اندروں وزٹ کراؤنے آں۔ اقبال بھائی، آؤ ساڈے نال۔ اقبال بھائی نروس بڑے نیں، بولدے نہیں ہیگے۔ بولو اللہ دے بندے، بولن دے پیسے لبھدے آ۔ آ جا۔ ایہہ جی آ گیا جی کینل۔ ون بائی ون ہن اندر آ گئے اسیں دوستو، تے مینوں ہن تسی دیو کیمرہ وقاص صاحب آپ، کہ دوستاں نوں کوئی چیز رہ نہ جاوے جٹ بی کے کینل دی۔ ایہہ جے سٹینڈ فوڈ واسطے، پانی واسطے، ایہہ جے ایہدا سائز تقریباً کوئی 8-10 فٹ اچا ہونا جے۔ پارٹیشن آپس چ وی دیواراں ایہناں نے پوریاں پوریاں کیتیاں ہوئیاں کہ جانور جیہڑے اک دوسرے نال لڑن نہ۔ تے ایہہ اقبال صاحب نیں۔ اقبال صاحب، اندر چلیے فیر؟ آ جاؤ سر۔ چلو جی، بیٹھو فیر۔ غالباً کوئی 3 فٹ، 3.5 فٹ اچا دروازہ، ٹھیک اے۔ تے ایہہ جے اندر دا ماحول۔ ایتھے کولر لگدے نیں سائیڈ تے، ایتھے کولر لائے دے نیں گرمیاں چ۔ ایتھے لگے گا جی ایئر کولر، ٹھیک اے۔ ہے ٹی آر گارڈر دی چھت، ایہہ وینٹیلیشن واسطے اپنا پچھے سوراخ۔ سوراخ۔ تے ایہہ جیہڑے ہر کینل دے وچ اس طرح ای سوراخ نیں۔ ہاں جی۔ ایہہ دوستو دیکھو کہ ہر کینل دے وچ اسے طرح دا نظر آ رہیا ہونا اگے ویڈیو دے وچ۔ ہوا واسطے ہر کینل دے وچ رکھیا نیں کہ ایئر کولر چلدا تے سارے چل ماحول ہو جاندا۔ ہاں جی۔ لائٹنگ the proper انتظام، ٹھیک اے۔ بلب ہر کینل دے وچ لائٹ ہیگی؟ ہر کینل دے وچ لائٹ نیں۔ ایہہ دوستو صرف جٹ بی کے کینل the set up ہیگا وا اڈلٹ ڈاگز دا۔ ہاں جی۔ تے ایہہ تسی دیکھ لیا جے۔ ایہہ ہن بھائی اقبال صاحب وچ کھڑے آ۔ اقبال صاحب، کوئی بولو ذرا، جوش دکھاؤ۔ جی بھائی۔ تے ایہہ تسی دوستو دیکھ سکدے او کہ اپنا ایہناں دا مکمل جیہڑا ہیگا وا سارا سیٹ اپ لگا ہویا وا، ٹھیک اے۔ ایہہ وچ پکھے شکھے دا سارا نظام آ، چھت وی اچی خاصی ہیگی آ تے اچھا خاصا تقریباً کوئی 10 کو فٹ تے چوڑا ہونا ای اے۔ ہاں جی، 10 فٹ۔ ہے نا؟ 10 کو فٹ چوڑا تے ہونا وا۔ تے یعنی آسانی دے نال تن چار بندے وی میرے ورگے ہون تے گدا سٹ کے سوں سکدے آ۔ جی۔ شغل وی ہونا چاہیدا جناب، ایہناں ویڈیو دوست انجوائے کردے نیں۔ تے ایہہ دوستو ہن باہر آ گئے آں، اک دفعہ باہروں تہانوں وزٹ کرائیے، بند کر دے نکیا۔ ایہہ دوستو جٹ بی کے کینل، ٹھیک اے۔ تے چیچہ وطنی اپنا علاقہ، چیچہ وطنی تے پنڈ کیہڑا سی اپنا؟ 3011۔ 3011L۔ 3011L، جٹ بی کے کینل۔ دوستو، انجوائے کر رہے ہووگے، مزہ آیا ہوئے گا۔ تہانوں one by one set up check کرایا تے ایہدا جیہڑا باہرلا ایریا ہیگا اپنا کھلا ایریا جتھے ڈاگ نکل کے آندے نیں، ایہدا کنا سائز ہونا؟ دوستو، تسیں دیکھ رہے ہو کہ اپنا ایہہ تسیں کینل وزٹ کیتا، اسیں تہانوں کروایا، دکھایا اچھے طریقے نال، اندروں جا کے دکھایا باقی جیہڑے ڈاگ سیگے۔ تے ایہدے وچ تسیں دسو، جیہڑا باہرلی جگہ، جیہڑی کھلی جگہ وا، شام نوں مطلب تسیں کھول دیندے نیں، باہر آ جاندے نے؟ گرمیاں چ باہر واسطے، اگر سردی ہووے تاں ہی دھپ اندر سیک۔ ہاں، دھپ لگدی رہندی اے۔ لگدی رہندی اے۔ تے جے ٹھنڈ لگے تاں اندر؟ ٹھنڈ لگے اندر، اگر دھپ لگے تاں وی اندر۔ تاں وی اندر۔ کولر لگے آ۔ صحیح اے۔ کولر ہن چل جانا اے، گرمی دا ہن موسم آ گیا۔ موسم آ گیا۔ تے ایہدا باہرلا سائز کنا ہونا؟ کھڈا میرے کھڈے نالوں زیادہ نہیں سائز ایہدا؟ 10 فٹ ایہہ وی۔ ایہہ وی 10 فٹ ہی اے نا؟ تے دوستو، بڑا ہی پیارا سیٹ اپ بنایا، گرمی واسطے وی، سردی واسطے وی۔ تے جیہڑا بریڈنگ دا سینٹر آ، جتھے فیمیلاں بچے دیندیاں نیں تے چھوٹا اپنا بچے رکھدے نیں، کنی ایج توں، جدوں پپی توں جا کے کہہ لو کہ اچھی خاصی گروتھ کر جاندا ہیگا، اوہ فیر ایدھر شفٹ ہوندے۔ اس توں علاوہ جنے بچے نیں، اوہ ساریاں دا علیحدہ گھر سیٹ اپ بنایا ہویا ہیگا وا۔ نیکسٹ ویڈیو تہانوں اوہ وی سیٹ اپ چیک کراواں گے۔ جے اوتھے کوئی بچے سانوں نظر آئے تے اقبال صاحب، سانوں تسیں اوہ وی دکھاؤنے جے، ٹھیک اے؟ تے انشاءاللہ وی تہانوں بچے وزٹ کراواں گے۔ دوستو، امید کردے آں جٹ بی کے کینل دا تہانوں شوق دیکھ کے مزہ آیا ہوئے گا، انجوائے کیتا ہوئے گا۔ پردیس چ بہہ کے وی شوق ہو رہیا جے۔ میں اک گل کہنا نا، شوق جنون نال ہوندا وا، ٹھیک اے؟ شوق کدی وی پیسے نال نہیں ہوندا۔ فیر جتھے پیسہ تے جنون دوویں ہووے نا، فیر اس طرح دا شوق ہوندا وا، تسیں اوہنوں اگے لے کے جاندے ہو کسے بریڈ دے وچ، کیونکہ کہندے زندگی پوری کرو، اوہ شوق پورے کرو، شوق پورے کرو، زندگی آپے پوری ہو جاندی دوستو۔ تے اس کر کے جے تہانوں اللہ نے توفیق دتی اے، کسے چیز دا وی شوق تسیں کرنا چاہندے ہو تے اوہنوں کرو، کتے دل چ حسرت نہ رہ جاوے۔ اج تسیں ویکھیا دو سکیاں بھراواں نے مل کے اینا اچھا سیٹ اپ بنایا۔ نیکسٹ ویڈیو تہانوں اسیں اوہناں دا وی دکھاواں گے، اپنا ایہہ بریڈنگ سسٹم we دکھاواں گے۔ امید کردے آں کہ ایہدے نالوں وی زیادہ اچھا ہوئے گا جتھے اوہ بریڈ کرواندے ہونے۔ دوستو، ویڈیو اچھی لگی، لائک کریو، کمنٹ کریو، پنجابی شوق سبسکرائب کریو۔ تے تہانوں ہن کوشش کردے آں کہ جلد از جلد تہانوں ویڈیوز دے وچ ڈاگز چیک کروائیے تے فیر اسیں نکلنا وی آ۔ دوستو، ویڈیو اچھی لگی، لائک کریو تے ہن اجازت دیو سانوں فیر۔ اللہ حافظ۔